کدی بھی بہ کے سوچے آئی باقی کتنی زندگی رہ گئی ہے اور کدی بھی بہ کے سوچے آئی باقی کتنی زندگی رہ گئی ہے کل من علیہا فان والی گل ذہن تیرے جو لگ گئی ہے او تو کوٹیاں محل بنایا نے او تو کوٹیاں محل بنایا نے نال بلڈنگاں خوب سجایا نے او یارا تو لتا انج جمایا نے جویں سند جیون دی لے لئیے ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑائی تعریفات تمجیدات تسبیحات اللہ سبحانہ و تعالی دی ذاتی ببرکت واسطے انگن درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام اعظم خطیب اعظم امام المرسلین امام المجاہدین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس ہے یارو جتنا مجمع ہے نا اگر نبی دا نام سن کے اینی جی آواز نکلنی ہے تے فائدہ کوئی نہیں میں ایک دفعہ پھر تیرے تے میرے پیغمبر دا نام لواں گا تے گج وج کے درود پڑھنا کنجوسی نہیں کرنی جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس ہے اللہ والو اس بات دی خوشی بھی ہے اور غم بھی ہے خوشی یہ ہے کہ اللہ نے ایک دفعہ پھر تواڈے اور میرے مقدران دے اندر ماہ رمضان کیتا الحمدللہ غم اس بات دا ہے کہ اے رمضان تیزی دے نال آیا اور چلا بھی گیا اینا نہ قدریاں نے ایدی قدر نہیں کی تھی یارو آج افسوس ہوندا ہے کہ رمضان آیا تے قدر نہیں کی تھی اے تے ایک مہینہ ہے اللہ دی قسمیں 50 سال لنگ جاندے نے 70 سال لنگ جاندے نے قدر کرن والے قدر نہیں کرتے موت دا پیغام آ جاندہ ہے دنیا چھڑ کے چلے جاندے نے یارو جی میں اے رمضان نہیں رہا اے میں تیری اور میری زندگی نہیں رہنی اگر تسی غصہ کرتے ہو تو میں تہانوں چھڈ دینا تے اپنی گل کر لینا کہ میری زندگی نہیں رہنی تہاڈا پتہ نہیں رہنا کہ نہیں رہنا تسی بھی جانا ہے نا ہاں جی سارے نے جانا ہے اس دنیا تو چلے جانا ہے توجہ میری طرف رکھیا جے میں تساں آباد دے سامنے کوئی لمبی جوڑی گفتگو نہیں کراں گا اللہ دی قسم تسی انگلاں تے 4 باتاں گن کے لے جاؤ گے تے یہی 4 باتاں میں تواڈے سامنے گوش گزار کراں گا آئیے رب دا قرآن سنیے آوازم دیئے اللہ فرماندے نے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد اللہ آندے نے او دنیا کائنات دے اتے زندگی بسر کرنے والے اے دنیا کائنات دے اتے دن گزارن والے اللہ آندے نے میرے کولو ڈر جا میں رب رحمان کولو ڈر جا تے اگے اللہ آندے نے جدوں میرے کولو ڈر جا میں نام وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ
کل قیامت دا دن ہوئے گا تو میرے کولو آئے گا تے میں تینوں ساری گلاں ہی دس دیاں گا نا جیڑیاں اس زندگی دے اندر تو کر کے آیا ہوئے گا۔ او نوجوانا گل دھیان نال سن کے لے جائی نا، بزرگ بھی بیٹھے نے تے نوجوان بھی بیٹھے نے، آ میں تینوں چار گلاں دسدا جاواں۔ میرے پیغمبر دی حدیث ہے، سنن ترمذی دے اندر روایت موجود ہے، آقا علیہ السلام آندے نے، حضرت ابو ہریرہ حدیث دے راوی نے، آقا علیہ السلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا، ساری انسانیت میدان محشر دے اندر جمع ہو جائے گی، ساری انسانیت آ گئی ہے تے ہر کسی کو سوال و جواب ہو جانے نے، تے آقا علیہ السلام آندے نے اسے آپا گل یاد رکھیا جے، گل نوٹ کر کے لے جایا جے، او ملتانیا تینوں بھی میں یہی دعوت فکر دینا آیا، تو بھی گل نوٹ کر کے لے جائی، اے چار گلاں نوٹ کر کے لے جائی نا۔ پہلی گل کیڑی ہے؟ میرے پیغمبر نے اعلان فرمایا، آقا علیہ السلام آندے نے ہر بندے کولو چار سوال کیتے جان گے، چار سوال کیتے جان گے۔ او نوجوانا تیرے کولو بھی سوال ہونا لے، او بزرگا تو بھی زندگی گزاری ہے تیرے کولو بھی سوال ہونا لے، اے چار سوال ہونا لینے۔ پہلا سوال کیڑا ہے؟ آقا علیہ السلام آندے نے اللہ آکن گے وَأَنْ عُمُرِي فِي مَا غَفْنَا، او نوجوانا او بزرگا دسنا میں تینوں زندگی دیتی سی، دسنا تو زندگی کتے گزار کے آیا ہے؟ او نوجوانا گل سن کے لے جانا، یارا کی جواب دیں گا؟ اللہ میں زندگی گزار کے آیا تے تیری نا فرمانیاں کرتا رہا، اللہ میں زندگی گزاری ہے تے تیرا باغی بن کے گزاری ہے۔ او نوجوانا گل سن کے لے جانا، او یارا رب دے سامنے کی جواب دیں گا؟ اج تیرا امتحان ہو جائے، اے پچھلے دن نا میٹرک دے امتحان ہوئے نے تے اللہ دی قسم دن رات ایک کر دیتا ہے، نوجوان دن رات ایک کر دیندے نے کہ میرا امتحان ہونا لے، میری پوزیشن آ جائے، میرا امتحان ہونا ہے۔ او یارا اس امتحان دا تے پتہ ہی نہیں، آویکنا سال دی محنت ہے تے تینوں امتحان دی فکر ہے۔ او یارا تو 50 سال گزارے نے جیڑا رب نو امتحان دینا او دیا فکرائی بھولی بیٹھا ہے۔ آویکنا آقا علیہ السلام آندے نے پہلا سوال ہے کہ اے نوجوانا اے بزرگا دسنا میں تینوں زندگی دیتی تے اپنی زندگی نو کتے گزار کے آیا؟ او یارا کی جواب دیں گا کہ اللہ میں تے ملاوٹا کرتا رہا، ملاوٹا کرتا کرتا تیرے کولو آ گیا، اللہ میں تے نافرمانیاں کرتا کرتا تیرے کولو آ گیا۔ او یارا کی جواب دیں گا؟ اللہ میں تے رشوت دے پیسے لیندا لیندا تیرے کولو آ گیا، اللہ میں تے سودی کاروبار کرتا کرتا تیرے کولو آ گیا۔ او نا نوجوانا نا آ میں تینوں دسدا جاواں، اللہ آندے نے لا یتکلمون الا من اذن له الرحمن۔ او نوجوانا تو اے سوچ دوڑاوندا ہوئے گا کہ میں نکل جاواں گا، میں دوڑ جاواں گا، تے اللہ آندے نے لا یتکلمون، او تینوں دوڑن بھی نہیں دینا بلکہ تینوں تے بولن دی اجازت ہی نہیں ہوئے گی جتنی دیر تک میرا رب تینوں اعلان نہ کر دے۔ او نوجوانا تے آقا علیہ السلام نے دوجی گل کیتی ہے، او ملتانیاں تیرے واسطے بھی میں دوسری گل کر کے جا رہا۔ میرے پیغمبر نے فرمایا وَأَنْ شَبَابِي فِي مَا أَبْلَغْ، او نوجوانا تیرے کلیجے نو رگ پینا لے، اللہ پوچھ دینے کل قیامت دا دن ہوئے گا، اللہ پوچھن گے او نوجوانا دس نہ جوانی کتے گزار کے آیا ہے؟
او یارا کی جواب دیں گا؟ اللہ میں تے جوانیاں تھیٹراں دی نظر کر آیا، اللہ میں تے جوانیاں فلماں دی نظر کر آیا، اللہ میں تے جوانیاں جناب عشق مشوقی دی نظر کر آیا۔ اور نوجواناں او ملتانیاں گل سن کے لہ جائی نا، او یارا اج تو مولوی دا باغی وجہ کی ہے دین پڑھان والا ہے، اج تو قرآن دا باغی وجہ کی ہے کہ قرآن تینو درس حدیث دے رہا ہے، تینو راہ نجات ہے، او تو حدیث دا باغی ہے وجہ کی ہے کہ تینو سیدھے رستے تے نہ چلنا پہ جائے۔ او یارا دسنا کل قیامت دا دن ہوئے گا جواب کی دے گا؟ او یارا پوچھ لینا تیرے میرے کولو ہر کسے کو سوال ہونا کہ دسنا نوجوانا جوانی کتے گزار کے آیا ہے؟ او یارا کی آکھے گا؟ اللہ میں تے چوکا چرستیاں چے جوانی گزار آیا۔ او یارا کی آکھے گا؟ اللہ میں تے بازاراں دی نظر جوانی کر آیا۔ او یارا اللہ دی قسم دل خون دے آنسو روندا ہے، نوجوان تیرا میرا نوجوان ہے، او ملتانیاں آویکھنا تیرے چوک دے اندر کھلو جاندا ہے۔ اے نوجوان اپنے آپ نو سمجھدا ہے کہ شاید میں رب کولوں بچ جاواں گا، مینوں ویکھن والا کوئی نہیں۔ اے جوان مچھاں نو تا دیندا ہے، ایک ہاتھ موبائل پکڑدا ہے، ایک ہاتھ سگرٹ لاندا ہے، تے جناب سوٹ بوٹ کیتا ہے، تے چوکا چرستیاں چ کھڑا ہے، تے ماں بہن بیٹی دی عزت نو تار تار کری جاندا ہے۔ او یارا اے جواب دے گا؟ اللہ میں فلاں دی بیٹی دے نال زندگی گزار کے آیا۔ او یارا تیریاں میریاں جوانیاں ویکھ لینا، تو جوانیاں گزارے ہنے قیام اللیل ہویا، تراویحاں پڑھیاں نے، اللہ دی قسم میں ویکھدا آ رہا سی، اینا گنہگار اکھاں نہ دیکھیا اے بڑے بڑے ایسے نوجوان ہیں۔ او یارا جانا آ تیری پیر کلونی نمبر 1 اے 2 اے 3 آ تیرا سگو چوک آ بلو چوک، او یارا ایک وری نظر تے دوڑانا سارے نوجوان ادھروں تراوی ہوندی ہے، بدبختی ایسی ہے کہ بارے ہڑی چھاپے مارتے نے۔ او یارا اے جواب دے گا؟ نہ میرے ویر نہ میرے برادر، او کل قیامت دا دن ہوئے گا، تیرا ذرے ذرے دا حساب لے جائے گا۔ او تسی آکو گیا وجی دلیل کی ہے؟ میں تینو دلیل دینا، فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ۔ او اللہ دی قسم ہے تو ایک ذرہ برابر بھی نیکی کرے تے میرا رب تیری نیکی ضائع نہیں کردا۔ کل قیامت دا دن ہوئے گا، تیرے سامنے نیکی آ جائے گی۔ او یارا کل قیامت دا دن تو برائیاں کرے کمرے بند کر لوے تے ہنڈ فریاں لا لوے تے آکے مینوں ویکھن والا ہی کوئی نہیں۔ او نوجواناں تو کمرے نو بند کر کے ہنڈ فری لا کے تے گندیاں کنجریاں دے مجرے وینا تے آندا مینوں ویکھن والا کوئی نہیں، تو کنا چ ہنڈ فریاں لائے تے گندیاں کنجریاں دے گانے سنے تے آکے مینوں ویکھن والا کوئی نہیں۔ نہ نوجواناں نہ آ ویکھنا کل قیامت دا دن تیرے کولو سوال ہو جانا ہے۔ دو گلاں رہ گئیاں نے، ایک گل کر کے اجازت چاہنا۔ آقا علیہ السلام نے فرمایا تیسرا سوال ہے وے کہ جیڑا میں رب رحمان نے تینوں مال دیتا ہے دس کتے خرچ کر کے آیا؟ او نوجواناں او بزرگا گل سن لے، او کی آکھے گا؟ اللہ جیڑا مال دیتا سی میں تے کنجریاں تے لٹاندا آیا، او جیڑا مال دیتا میں تے محق ملک تے لٹاندا آیا۔ اللہ جیڑا مال دیتا سی میں تے جناب PCO تے جا کے گندیاں فلماں بھرا کے ویکھدا رہیا۔ او نوجواناں او گل سن کے لے جانا، او دسنا جواب کی دے گا؟ اج میں تیرے کو اللہ دی قسم سوال کر لواں نا، تینوں میں ایتھے بٹھا دواں، تیریاں لتاں کمبڑ گیاں۔ او یارا او تے رب تے ساری کائنات دا رب ہے، او یارا او دے سامنے جواب کیویں دے گا؟ نہ میرے ویر نہ میرے برادر، کچھ ہوش تے ناخن لے، اپنی جوانی نو ضائع نہ کر۔ بزرگوں گل سنے آجے جڑے چند دن رہ گئے نے
او یارو اجے بھی وقت ہے وے مسجد دے اندر آ جاؤ مسجد نال دل لا لو اللہ دی قسم کل قیامت دا دن ہوئے گا میرا رب اپنے عرش عظیم دا سایہ عطا کر دے گا اللہ اکبر اللہ تے پھر میں آخری گل کر کے اجازت چاہاں کی ایمان بیگانی دنیا دا او کی ایمان بیگانی دنیا دا ہر قدم سنبھل کے چا سجنا کی ایمان بیگانی دنیا دا ہر قدم سنبھل کے چا سجنا تیرا تو جازا متنا کی ایمان بیگانی دنیا دا ہر قدم سنبھل کے چا سجنا تو غافل موت بلا بیٹھے دل دنیا نال دلا بیٹھے تو غافل موت بلا بیٹھے دل دنیا نال دلا بیٹھے اس دنیا نال تیرے کم آمنا اس دنیا نال تیرے کم آمنا کیتی کدوں دنیا وفا سجنا کی ایمان بیگانی دنیا دار ہر قدم سنبھل کے چا سجنا تے آخری باتاں جڑے دنیا تے خان صدا گئے او نوجوانا او یارا اج تو اپنے حسب و نسب تے مان کرنا ہے اج تو اے آنا ہے کہ میں رانا انا میرا جناب تعلق چودھری برادری نال ہے میری فلاں برادری اور دسنا جڑے دنیا تے خان صدا گئے او تے کچھ بھی نال نچا گئے او جے اجے بھی گل سمجھ نہیں آئی جڑے دنیا تے بھٹو مشرف صدا گئے او تے کچھ بھی نال نچا گئے انہاں کپڑیاں چ تیرا سا مکنا اے کپڑے بھی لینے لا سجنا کی ایمان بیگانی دنیا دال ہر قدم سنبھل کے جا سجنا میں انہاں گلاں تے اکتفا کرنا ختم کرنا پھر انشاءاللہ کدی ٹائم ہو جا تے انشاءاللہ اگلی ایک بات بھی کر کے اپنی بات مکمل کراں گا وآخر دعوانا الحمدللہ رب العالمین نعرہ تکبیر اللہ اکبر